شاشغال اسندباد برمشي سفري شركشة رادا سليمان أفضلور غلام رسول فيلا شير ميري غنستاني محفوظ صاحبنا أكيا ميري مابو زندگانی وچ ملاقات کر جا کیونکہ کوئی پتہ نہیں شام نو وقت تیرے ٹائم آ جاتی ہے اے رادی تو دریا سورج وادی آدھا سرکار واقعہ کربو بلا ایسا دردن دل واقعہ جڑا جن تک رونما نہیں ہویا نہ لگا نہ ہو سی شام کی آئی غریبوں تے کربل وچ مچ گیاں تھر تھلیاں نی ہنگے ساریوں دے انہاں بیبیاں دے جڑیاں پردے مزمل وچ پلیاں دی اجڑی زینب دے ویرن سلام او وی وہ پیڑا قید او شام ول چلیاں دی تر تر جنگلا پچھو گیا زخمی سجاد دے پیراں دیا تلیاں دی وہی تیریاں دل شاد دے کفن لاشا
لقد اردت ان واقعہ کربلا جسر وحق دن سغرا اپنے ویر آفت کو پچھنی کہ حبا جان چاچا حباز غازی انہوں کس کس مقام تے چھوڑ کے آئے ہو اس مقام تے جناب مظلوم صاحب لکھنا تھا نے اكبر اكبر بخشیر پیش ہے راجان گروپ نیرا دان تب تلق رکھنے میرے دوست راجہ امتیاز راجہ نیر رحمان راجہ شاباز دان شمریز حسین شاہ اور سکالا راجہ عطی رحمان پردیسی جڑے ابو زیبی رچ مکین ہوئے خان گروپ خان کریارا مرچنٹ نیرا نالی تلق آئینا دوستانا لالا محمد ایوب خان کرامت حسین خان شہزاد خان خان عبدالقیوم رسپولو خان امتیاز خان آنوے کیوں تیرے رخسار وہ چومتا ہے تو بھی ساتھ اس کے اکثر گھومتا ہے اس کی باؤں میں خوب تو جھومتا ہے وہ دل میں جالتا فرقت کی نار تو ہے آنوے دل چاہتا
چاہتا ہے تجھ سے نہ بولوں گا میں تیرے سامنے لب نہ کھولوں گا میں تجھے وفا میدان پر تولوں گا میں وہ کیونکہ بنتا نہ میرا دلدار تو ہے